عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، دیکھنا غیروں کی باتوں میں نہ آنا لوگو، اور مصطفیٰ فاطمہ او حیدر و شبیر حسن، یہ ہے پنجتن کا وہ لا ریب گھرانہ لوگو، ساری کائنات دے وچوں جڑے ایک کر دی عظمت سب نالوں زیادہ ہے وہ میرے اور تواڈے پیارے رسول دا پیارا گھر ہے، جدی اللہ تعالیٰ نے عظمت قرآن وچ بیان فرمائی۔ مصطفیٰ فاطمہ حیدر شبیر حسن، یہ ہے پنجتن کا وہ لا ریب گھرانہ لوگو، اور دوش پر دوش نانا پہ حسینات میں ہے زلف نبی، رسولاں دے تاجدار دے کندھے تے حسین بیٹھے نے تے ہاتھے چ حضور صلی اللہ علیہ وسلم دی زلف، جدی شان اللہ قرآن وچ بیان فرما رہا واللیل اذا سجى، جلدرا لگا ہے کی گل ہے؟ ہاں جی تالا باہر لایا ہوا کیوں؟ اندر پھر بہت زیادہ موٹر سائیکلاں آ جاندیاں نا تو پھر رولا پہ دروازے کے کھڑی کر دو، کوئی نہیں مسئلہ انشاءاللہ تالا لا دو۔ نہیں جو موبائل لاں گے تو لے جان، جو موبائل لا کے ہٹا دے وہ موٹر سائیکل نہ لے جان گے، موبائل کون لائے پتہ ہی تو چل سے نکل گیا، پتہ نہیں، تالا سائڈ دا لا دیو نا، لاتا ہونا ہوں میں تے دے بارے کی کہہ سکنا، انتظامیہ نے لاتا جی تالا، تالا لا دو سائڈ دے کونی، اللہ کرم کرے۔ دوش نانا پہ حسینات میں ہے زلف نبی، اس سواری کی کوئی مثل تو لانا لوگو، اس سواری کی کوئی مثل تو لانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لو۔ قابل سعد احترام عزیزان گرامی قدر، جیسا کہ میں عرض کر رہا ہوں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گھر والے او نے جنہ دی محبت نو ایمان دا درجہ دے دیتا گیا، اینا دے اتے جے تسی اپنی نماز وچ درود و سلام نہ پڑھو تے تہاڈی نماز نہیں ہوندی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد، سبحان اللہ تعالی۔ جیسا کہ میں اس تو پہلے عرض کر چکا کہ حضور صلی اللہ علیہ وسلم دے گھر والے، حضور دیاں پاک بیٹیاں، حضور دے پاک بیٹے شہزادے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں پاک بیویاں مبارکاں، ساڈیاں ماواں، اہل ایمان دیاں ماواں جنہاں نوں امہات المومنین کہا جاتا ہے، سارے حضور دے اہل بیت نے، لیکن انہاں چوں دا نام اس واسطے لیا جاتا ہے، حضور سیدنا حضرت سیدہ فاطمہ الزہرا، حضرت علی المرتضیٰ، حضرت جناب امام حسن و حسین، انہاں چواں دا نام زیادہ اس واسطے لیا جاتا ہے کہ حضور نو زیادہ لاڈلے سن۔ یہ مطلب یہ نہیں بھی یہ اہل بیت نے، اہل بیت اور نہیں ہے گے، نہیں، انہاں تو علاوہ بھی حضور دیاں پاک بیویاں بھی اہل بیت نے، حضور دیاں پاک بیٹیاں بھی اہل بیت نے، حضور دے پاک بیٹے بھی اہل بیت نے، بلکہ حضور نے تو اتنا کرم فرمایا اپنے خاص صحابی و غلام حضرت سلمان فارسی نو حضور نے فرمایا عثمانہ منا اہل البیت، فرمایا عثمان یہ جو سلمان فارسی ہے یہ بھی میرے اہل بیت میں ہے، سبحان اللہ تعالی۔
تے اے کہنا بھی انہاں چوں دے علاوہ اور کوئی اہل بیت ہی نہیں ہے گا، اے بہت بڑی جہالت ہے، بلکہ بے ایمانی ہے۔ ایمان کدا نا ہے؟ حضور دے گھر رہن والے سارے ہی حضور دے اہل بیت نے، اور ساریاں دی شان وچ قرآن نازل ہویا، یہ دے اندر کوئی شک نہیں ہے گا۔ بلکہ سب تو پہلا حضور دے اہل بیت جڑے نے حضور دیاں پاک بیویاں نے، جنہ دی شان وچ آیت نازل ہوئی ہے۔ اس تو بعد پھر حضور نے اپنی اولاد نو اہل بیت حضرت فاطمہ، حضرت امام حسن و حسین، بہرحال تو انہاں دی جڑی محبت ہے وہ عین ایمان ہے، انہاں دی محبت عین ایمان، کیونکہ حضور نے فرمایا جس نے حسن و حسین اور فاطمہ سے عقیدت رکھی، ان سے محبت کی، اس نے مجھ سے محبت کی، اور جس نے مجھ سے محبت کی اس نے اللہ سے محبت کی، اور جس نے اللہ سے محبت کی فرمایا ادخلہ اللہ الجنہ، اللہ اسے جنت میں داخل کر دے گا۔ سبحان اللہ تعالی۔ تو میں اے اپنا واقعہ کربلا، سانحہ کربلا جڑا اسی ایک ترتیب نال بیان کر رہے ہیں، اج دا آخری جڑا موضوع ہے میں عرض کراں گا، اگوں پھر سفر المظفر دا مہینہ آ گیا، شان اولیاء دا مہینہ، اللہ تعالیٰ دے پیار، تو لہذا یہ بھی شان اولیاء ہی ہے۔ حضور دے گھر والوں نو وڈے اور کہڑے ولی ہو سکتے ہیں؟ سب نالوں وڈے تے ولی اے نے، اولیاء کرام اے نے، جتنی دیر تک انہاں دی غلامی نہ اختیار کریے اُنہ چر درجہ ولایت ہی نہیں کسی نو ملتا، کیونکہ میاں صاحب نے فرمایا تھی نا کہ آل اولاد تیری دامنگتا، سارے ولی حضور دی آل اولاد دے منگتے نے، ولی بندہ ہی پھیرے آل اولاد تیری دامنگتا، تے میں کنگال زیاں انی تے پاؤ خیر محمد تائی، صدقہ شاہ جیلا حضور دی آل اولاد دا صدقہ ہی حضور نگاہ کرم کر دینے، جدو حضور دی نگاہ عنایت ہو جائے تو پھر اللہ دا فضل ہو جاتا ہے، جدو اللہ دا فضل ہو جائے تو بیڑا پار ہو جاتا ہے۔ تو اسی یہ بیان کر رہے سا کہ ایک قافلہ اہل بیت کربلا تو کوفے پہنچیا، عبید اللہ ابن زیاد خبیث دے دربار اوتھوں پھر ملک شام اپنا جناب دمشق یزید دا جڑا وہ پایا تختصی دار الخلافہ تھی ملک شام دا، او دے دار الخلافے دی طرف روانہ پہ سر سارے اٹھائے، نیزیاں تے بلند کیتے، اہل بیت اطہار نو قافلے دے نال جناب روانہ کر دیتا کہ چلو یزید دے دربار چلو، قیدی بنا کے اہل بیت اطہار جنہ دے بارے عرض کر رہے ہیں کہ انہاں دی محبت فرض ہے، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، جنہ دی قرآن شان بیان ہے، سمت نے کوفے تو پھر قیدی بنایا، امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ ہاتھ کڑیاں پہنائیاں، اللہ یاد باللہ حسین پاک دے شہزادے دے ہتھاں دے اندر اوٹا دے روانہ ہو گیا ہے قافلہ، اے دمشق اپنا جناب کوفے تو لے کے ملک شام تک یہ 1350 میل سفر ہے، کنا جی 1350 میل سفر، اونٹاں دیاں نگیاں پشتاں دے اتے کوئی کپڑے نہیں پائے، نگیاں پشتاں دے اتے اہل بیت اطہار نو بٹھایا، اہل بیت اطہار دیاں پاک شہزادیاں، اہل بیت اطہار دیاں ننیاں معصوم شہزادیاں نو بٹھایا، قافلہ روانہ، رفتے دے اندر پچھلے جمعے بھی میں عرض کر رہا مختلف کرامات دا اظہار ہوندا گیا، سر نیزیاں تے اٹھائے نے، قافلہ بیت جا رہا ہے، یہ سرکاری کتے نال نے، خبیث لعنتی دوزخی، سرے امام بھی نیزے تے بلندے، رستے دے اندر آپ دے سرے انور تو کرامتا جیسے پچھلے میں عرض کریا، بلکہ قافلہ جڑا حران پہنچیا، حران شہر قریب اوتھے پہنچیا قافلہ، شہر دے اندر جس لے داخل ہویا نیزیاں تے سر اٹھائے نے، امام پاک دا سرے انور بھی نیزے تے بلند کیتا، لیکن یہ دوروں ویکھن والیاں نو انج لگ دے سا نیزیاں دے اتے چن تے سورج چمک دے پے نے، انہاں ظالماں نو کی دسنا سی جنہاں دے دلاں دے اندر اہل بیت اطہار دا بغض سی، اہل بیت اطہار دی دشمنی جنہاں دے دلاں دے اندر، لیکن
سورج چمکتے پے نے. جدو حران دے شہر دے اندر داخل ہویا ایک یہودی بالا خانے تے بیٹھا ہے اپنے مکان دی اوپر والی منزل تے بیٹھا ہے. انہیں ویکھیا دوروں نیزیاں تے سر ٹنگے آ رہے نے, قافلہ آ رہا ہے, مخدرات عصمت اٹھا تے بٹھائیاں ہوئیاں نے, خواتین نے پاکیزہ باسمت عورتاں جڑیاں جناب پردیاں دے اندر اونٹاں تے بیٹھیاں ہیں, نال نال سرکاری کتے آ رہے نے, سرکاری درندے نال نال آ رہے نے. جدو انہیں ویکھیا کتے بالا خانے میں بیٹھا ہویا ہے, سر نیزیاں تے بلند جدو کولوں دی گزرے, امام پاک دا سر انور جدو دی کھڑکی دے کولوں دی گزریا, آپ دی زبان مبارک ہلدی پئی ہے, قرآن دی آواز آ رہی ہے. امام پاک دی زبان پاک دے وچوں قرآن کریم دی آواز آ رہی ہے. او دوڑیا جلدی جلدی تھلے اتریا, وہ بھی اپنے قبیلے دا سردار سی, یہودی ہے, کافر سی, مگر اللہ جدے تے کرم کرنا چاہے. وہ جناب تھلے اتریا, دوڑ کے انہیں قافلہ روکیا. انہیں آکھیا رک جاؤ, اے دسو اے سر کنا دے نے؟ انہیں کیا باغیاں دے سر نے. انہیں آکھیا اے باغی تے نہیں لگ دے, انہاں دا حسب نسب بیان کرو. انہیں آکھیا اے سر جڑا ہے, اے سر جڑا ہے اے علی المرتضیٰ شیر خدا دے بیٹے دا سارے. انہیں بغاوت کی تھی امیر المومنین یزید دے نال. انہیں کیا ظالمہ پھر انج کہو خواہ, اے سر تواڈے نبی دے لباسے دا سارے, اے امام حسین دا سارے. انہیں آکھیا میں سندا آ رہا ہوں, جتھوں جتھوں لنگدا جا رہا ہے قرآن دی تلاوت کردا جا رہا ہے. جس لئے جناب وہ پریشان ہو گیا. انہیں آکھیا اے تساں کی کیتا؟ ازلی تساں لعنت کھٹ لئی, ظالمو تساں دوزخ کھٹ لئی. اپنے نبی دے لباسے دا سر انور جدا کر دیتا, انہوں شہید کر دیتا. انہیں کی کیتا؟ انہیں حضرت امام زین العابدین دی بارگاہ وچ پیش ہویا, انہاں دے ہتھاں نوں بوسا دیتا, نالے جناب اتھوں قیمتی چادراں خریدیاں. اہل بیت اطہار دے کپڑے مبارک خاک آلودہ نے, 1300 میل سفر کر کے آ رہے نے. ادھروں مدینہ تو مکے پاک, مکے تو مدینہ تو مکے, مکے تو کوفے, کربلا, کربلا تو کوفے, کوفے تو ملک شام جا رہے سن. کپڑے پھٹ گئے نے, کپڑیاں مبارکاں دے جناب کٹا دھوڑ پئی ہے گردان نے. انہیں جناب مصری سوٹ, مصری لباس خریدے بڑے بڑے خوبصورت, سارے اہل بیت اطہار نو پیش کیتے. نالے نے امام زین العابدین دے دستے مبارک تے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا, حضور دی غلامی دے اندر آ گیا. نالے 1000 دینار امام زین العابدین دی خدمت دے اندر پیش کیتا. جدو شمر ظالم نو پتہ لگا, انہیں آکھیا تو کون ہے؟ اے سارے جڑے سرکاری قیدی نے, انہاں دے نال تو اچھا سلوک نہیں کر سکدا. انہیں آکھیا ظالمو تانوں شاہی قیدی نظر آ رہے نے, مینوں محمد رسول اللہ دی آل نظر آ رہی ہے. کتنی بڑی لعنت کھٹ لیجئے, کتنا بڑا تساں لعنتاں دا توق اپنے گلے دے اندر ڈال لیا ہے. انہاں کیا تو انہاں دی خدمت نہیں کر سکدا کیونکہ سرکاری مجرم نے. انہاں کیا میں ضرور خدمت کراں گا, تسی یزید ول ویکھ دے جے, میں محمد الرسول ول ویکھنا پیا وا. میرے نبی دی آل نے, میرے نبی پاک دے اہل بیت اطہار نے, جنہاں دی غلامی, جنہاں دی محبت نو رسولاں دے تاجدار دے ایمان دا درجہ عطا فرمایا ہے. انہاں کیا ہرگز ایسا نہیں کرن دیاں گے. انہیں اللہ دے نیک بندے نے تلوار کھچ لئی. انہیں آکھیا میں تے انہاں دی غلامی کراں گا, انہاں دی خدمت بھی کراں گا, جان بھی دینی پئی تے پیش کر دیاں گا. انہیں تلوار کڈی, او ظالم اگے درندے سن, انہاں تلواراں کھچیاں, جناب لڑائی شروع ہوئی. 50 ظالماں کوفیاں نو واصلے جہنم کیتا, 50 ظالماں نو قتل کیتا, اخیرے بھی شہید ہو گیا. امام زین العابدین دی بارگاہ چ کری, اے امام حسین دے شہزادے میرے تے خوش رہا جے, میں تہاڈی غلامی دے اندر جا رہا, میں انہیں جوگا سا, میری قربانی قبول فرمایا جے. امام زین العابدین نے ساتھ ہاتھ پھیریا, فرمایا میرے اللہ نے تینوں کامیاب کیتا ہے. ایک قافلہ اگے چلیا, قافلہ موصل پہنچیا. موصل دے شہر جدو پہنچیا, موصل دا حکمران جڑا او دا نام عماد الدولہ ہے. وہ حضرت امام پاک دے اہل بیت نال, سرکار دو عالم دے اہل بیت نال محبت کرن والا ہے. انہوں بڑا غصہ آیا, وہ بڑا پریشان ہویا کہ اہل بیت اطہار دے سراں نو انہاں ظالماں نے کٹیا ہے, بلند کیتا ہے نیزیاں تے, انہاں اہل بیت اطہار نال ظلم و ستم کیتے نے. انہاں سمرنا کیا سی سرکاری, اسی جناب سرکاری سپاہیاں, سرکاری قافلہ ہے. انہیں کہا میں نہیں جاندا کون سرکاری, کون یزید ہے, میں نہیں جاندا, میں تے محمد الرسول اللہ کو جاندا. ظالمہ بہت بڑا تسا ظلم کیتا ہے, اپنے نبی دی آل نو ستایا, انہاں تے ظلم و ستم کیتے. المختصر قافلہ اتھوں چلیا,
ٹھہرن نہ دیتا، شہر نصیبین دی طرف چلا گیا۔ اے ملک شام جاندیا رستے دے اندر ہوندا ہے، شہر نصیب دا ظالم جڑا حکمران ہے او دا نام منصور بن الیاس، اے لانتی یزید دا کتا ہے، اینو پتہ لگا سرکاری قیدی آ رہے نے، یزید دا لشکر آ رہا ہے، انہیں شہر نو سجایا یزید نو راضی کرنے واسطے کہ حکمران راضی ہوئے گا، امیر المومنین راضی ہوئے گا، شہر نو سجایا کہ سرکاری لشکر آ رہا ہے، باغیاں دے سر لے کے آ رہا ہے، مگر ظالم نو یہ نہیں سی پتا یزید نو راضی کراں گا تے محمد الرسول اللہ ناراض ہوں گے، اللہ ناراض ہو جائے گا، ایمان ناراض ہو جائے گا۔ انہیں یزید نو راضی کرنے واسطے جناب نے شہر نو سجایا، اللہ تعالیٰ دی قدرت اے سارے جے شہر دے دروازے تے نہیں پہنچے، آسمانہ تو بجلی گری، ادھا شہر نصیب جلا کے خاک کر دیتا۔ جدو دے غضب نو کروٹ ہوندی ہے نا تو پھر کوئی چیز نہیں رہندی۔ انہیں شہر نو سجایا کہ یزید امیر المومنین حکمران دا لشکر آ رہا ہے، باغیاں دے سر لے کے آ رہے ہیں، تے میں جو کراں گا انہاں دا استقبال کراں گا تے جناب میرے تے حکمران یزید جڑا راضی ہو جائے گا، خوش ہو جائے گا، مینوں سرکاری رضا حاصل ہو جائے گی۔ مگر اللہ تعالیٰ دی غیرت نو حرکت آئی، اجے شہر دے دروازیاں تے اگے آ کے کھڑے ہوئے نے، سر نیدیاں تے بلند کیتے نے، اللہ دی قدرت اللہ دے غضب نو کروٹ آئی، آسمانی بجلی گری، تاریخ شاہد کہ ادھا شہر ہی جل گیا۔ شمر چونکہ انہاں دا سربراہ سی جنہیں امام پاک دا سر انور جدا کیتا سی، ڈر گیا، انہیں آکھیا کدھر ساڈے تے نہ کوئی بجلی گر جائے، پریشان نکلیا لشکر نو تو لے کے، قریب ایک مامورہ ہے، پہاڑ دے اتے ایک شہر ہے جنہوں مامورہ کہتے ہیں، اوتھے ٹھہریا، امام پاک دے سر انور جناب تمام شہداء دے سر انور اوتھے کھڑے کر دیتے، اس مامورے تے ٹھہریا جس وقت وہ شہر ہے، او دے حکمران دا نام عزیز بھی یہودی ہے۔ رات قافلہ ٹھہریا، عزیز ہے تے یہودی لیکن ہے نیک، اینو رات حضرت موسیٰ علیہ السلام خواب وچ ملے، ہارون علیہ السلام خواب وچ ملے، انہاں کیا عزیز موسیٰ علیہ السلام بھی رو رہے ہیں کیونکہ یہودی حضرت موسیٰ علیہ السلام نو مان دینا، ویکھیا تے دوویں نبی دونوں بھائی نے حضرت موسیٰ اور ہارون علیہ السلام وہ خواب وچ رو رہے ہیں۔ انہیں پوچھا عزیز نے کہ حضور کی گل تسی کیوں رو رہے جے؟ موسیٰ علیہ السلام تے ہارون علیہ السلام اینو ملے عزیز نو جڑا اس مامورے تے شہر دا حاکم ہے، انہوں خواب وچ ملے، روندے ہوئے ملے، انہیں کیا حضور کی گل ہے تسی اللہ دے نبی ہو، اللہ دے رسول ہو، کیوں پریشان ہو؟ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا میں اس واسطے پریشان ہوں، مینوں بڑا دکھ پہنچیا ہے کہ امام الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نواسہ پاک جنہاں نو محمد عربی اپنے کندھیاں تے بٹھا کے کھڈاندے رہنے، انہاں نو شہید انہاں دی امت نے کیتا ہے۔ عزیز تیرے قریب، عزیز تیرے مامورے دے قریب وہ لشکر ٹھہریا ہے تے لہذا جا کے امام حسین دے سر دے قریب کھول کے کھڑا ہو کے میرا سلام کہی۔ اللہ اکبر۔ حضرت عیسیٰ علیہ السلام نے کیا فرمایا؟ جا کے رسول اللہ دے نواسہ پاک دے سر دے قریب کھڑا ہو کے تو جا کے میرا سلام کہیں جا کے اے شہزادیا، اے محمد عربی دیا شہزادیا، تینو موسیٰ کلیم اللہ علیہ السلام سلام بھیج دے پہنے، ہارون علیہ السلام نے بھی سلام بھیجیا، تے آپ نے فرمایا عزیز نالے میں تینو ایک خوشخبری دیواں، امام پاک دی جڑی نوکرانی کنیز سی جدا نا شیریں سی، فرمایا ایتھے تیرا نکاح بھی او دے نال ہوئے گا۔ موسیٰ علیہ السلام نے کیا؟ یہ واقعہ طویل ہے، جدو ایران فتح کیتا نا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے، ایران دے بادشاہ شاہ ایران دی جڑی بیٹی سی جدا نا شہر بانو سی، چونکہ جدو اپنا جناب دشمنوں نو شکست ہو جائے تے جڑا انہاں دا ملک پھر اپنا ہو جاندا، او دا سامان سارا مال غنیمت ہو جاندا ہے، انہاں نو شکست ہوئی، ایران فتح ہو گیا، تو جتنا مال و منال سی وہ سارا مسلمانوں دے قبضے چ آ گیا، او دے وچ شاہ ایران دی بیٹی حضرت شہر بانو بھی سی، شہر بانو تے نال او دی 100 کنیز، یہ بھی مال غنیمت چ آ گیا۔ مسلمانوں نے مجاہدین نے سارے نو گرفتار کر لیا، مدینہ پاک لے آندا، مال غنیمت تقسیم ہو گیا۔ چونکہ شہنشاہ دی بیٹی سی شہر بانو، حضرت عمر فاروق رضی اللہ تعالی نے مناسب سمجھیا کہ اے شہزادی ہے تے اے دے لائق اگر کو ہو سکتا ہے تے مصطفیٰ دا شہزادہ حسین
ہی ہو سکتا ہے. انہاں دے نکاح وچ دے حضرت عمر فاروق نے حضرت امام حسین دے نال شہر بانو دا نکاح پڑھ دیتا. وہ بھی شہزادی سی ایران دی. تو آپ کونین دے شہزادے سن. شیری دا نکاح سیدنا عمر فاروق نے امام حسین دے نال پڑھ دیتا. امام حسین دی بیوی پاک ہو گئے. نالے وہ 100 کنیز جویں پچھوں لے کے آئی سی وہ ساریاں نال ہی آئیاں. حضور سیدنا امام حسین نے فرمایا کہ کنیزاں اساں انہاں دا کی کرنا ہے. عرض کیتی ہے شہزادہ کونین میں اللہ دا شکر کرنی ہاں کہ تواڈے ورگا نیک اور رسول اللہ دا شہزادہ اللہ تعالیٰ نے میرا خامد بنا دیتا ہے. میں اس خوشی دے وچ 50 کنیزاں نو آزاد کرنی ہاں. 50 کنیزاں آزاد کر دیتیاں. پھر اگلے سال جدو سیدنا حضرت زین العابدین پیدا ہوئے امام حسین دے شہزادے 40 کنیزاں اس خوشی وچ آزاد کر دیتیاں. پیچھے 10 کنیزاں رہ گئیاں. 10 کنیزاں دے وچوں جڑی سب نالوں خوبصورت اور سب نالوں عقل اور سب نالوں ذہین و فتین جڑی کنیز سی او دا نام سی شیریں. ایک کنیز سی حضرت شہربانو حضرت امام حسین دی بیوی شہربانو دی کنیز سی جدا نام شیریں سی. اے بڑی جناب ذہین و فتین اور بڑی عقل مند سی. ایک دن امام حسین علیہ السلام نے حضرت شہربانو دے اگے انہاں دی تعریف کی تھی کہ شیریں جڑی وہ بڑی ذہین و فتین ہے, بڑی عقل مند ہے, بڑی جناب وہ خوبصورت ہے. حضرت شہربانو نے ایک کنیز جڑی حضرت امام حسین نو پیش کر دیتی. عرض کیتی آقا حسین جی یہ گل ہے اج تو ایک کنیز تہاڈی ہے. امام حسین نے نو آزاد کر دیتا. فرمایا تو آزاد ہے جتھے جانا چاہے چلی جائے. مگر انہیں آخیا حضور میں کتھے جا سکنی اہل بیت اطہار دے دروازے نو چھڈ کے. اہل بیت اطہار جتھے شہنشاہ دی خواہش کرتے ہیں کہ اس دروازے تے آ کے بیٹھن غلام بن کے, میں اس دروازے دی غلامی نو کدی نہیں چھڈ سکتی. آزاد کرن دے باوجود حضور سیدنا امام حسین دی نوکرانی بن کے رہی, انہاں دی کنیز بن کے رہی, حضرت شہربانو دی کنیز بن کے رہی. اے پھر جناب میدان مدینہ پاک تو مکہ پاک بھی نال گئیاں. مکہ پاک تو پھر کربلا بھی نال نے, کوفے بھی نال نے, ملک شام جا رہی ہیں پھر بھی نال نے. اج حضرت موسیٰ علیہ السلام نو ملے جناب عزیز نو ملے یہودی نو. آپ نے فرمایا جا جا کے امام حسین نو جا کے میرا سلام دے, نالے انہاں دے شہزادے زین العابدین نو میرا سلام دے. فرمایا تینوں ایک بھی خوشخبری دینا, امام حسین دی جڑی وہ کنیز جدا نام شیریں ہے, امام زین العابدین دا نکاح بھی اج تیرے نال کر دیں گے. اللہ اکبر. اے عزیز جناب خواب تو اٹھیا. اس وقت شہراں دے گرد فصیل ہوندی سی, دیوار ہوندی سی. اے جناب جس نے اٹھیا دروازہ کھولن لگا, چونکہ قافلے دے قریب پہنچنا سی, امام حسین کو جا کے سلام دینا سی حضرت موسیٰ و ہارون علیہ السلام دا. انہیں دروازہ کھولیا, ادھروں حضرت شیریں چل پئیاں, حضرت شہربانو دی کنیز, امام حسین علیہ السلام دی کنیز. انہاں ویکھیا کہ اہل بیت اطہار دیاں شہزادیاں دے کپڑے بڑے میلے کچیلے ہو گئے نے. دل وچ خیال آیا بازار جانی اپنا زیور ویچ کے, کنیز دے دل وچ خیال آیا جڑا نا شیریں ہے, دل وچ خیال آیا جا کے اپنا زیور بیچ کے کپڑے خرید کے لے آواں تاکہ اہل بیت اطہار دیاں شہزادیاں اپنے لباس بدل لیں. لباس سارے خون آلودہ ہوئے نے, لباساں تے گرد پئی ہوئی ہے, مٹی کٹا رستے دا پیا ہے, گندے لباس ہو چکے نے. انہیں خیال کیتا کنیز نے بازار جانیاں مامورے دے بازار دے اندر اپنا زیور بیچ کے شہزادیاں دے واسطے لباس لے کے آواں. ادھروں شیریں دروازے تے آئی, ادھروں عزیز آیا. موسیٰ علیہ السلام دی بشارت دے مطابق شیریں نے دروازہ آ کے کھڑکایا شہر دا. اندروں عزیز بولیا دروازہ بند سی. عزیز نے کیا شیریں تھوڑا جہا ٹھہر جا میں دروازہ کھولنا وا. جدو دروازہ کھولیا شیریں حیران و پریشان ہوئی. انہیں آخیا تو اے دس مینوں تینوں میرا نام کنے دسیا ہے. عزیز نے کیا یہودی نے کیا پریشان نہ ہو, تیرا نام مینوں حضرت موسیٰ علیہ السلام نے دسیا ہے. فرمایا موسیٰ علیہ السلام کتھے تو کتھے. آپ نے فرمایا پھر اگلی گل سن. فرمایا شیریں تو امام حسین دے سر نہ لائیے, اہل بیت اطہار دے قافلے نہ لائیے. شیریں نے کیا جے تو تے پہنچیا ہی نہیں, تینوں کیویں پتہ چل گیا. فرمایا مینوں رات آ کے کلیم اللہ نے خواب دسیا ہے. سامان فرمایا پھر خریدی, چل پہلو مینوں
بعد ٹھہریا ہے اپنے شہر اندر داخل ہویا شہر وچ انہیں اعلان کر دیتا انہیں آخیا سر ویکھ کے مینوں یقین ہو گیا ایمان ہو گیا ہے جدا نواسا موت تو بعد بھی جدا نواسا قرآن پڑھدا پیا ہے او دے نانے نو میں سچا رسول نہ کہاں تے اور کی کہاں انہیں آخیا لوگوں سن لو میں محمد الرسول اللہ دی غلامی چاہ گیا وا آؤ اگر بہتری چاہتے جے تے تسی بھی حسین دے نانے دے غلام بن جاؤ سارا شہر کلمہ پڑھ کے مسلمان ہو گیا میں عرض کرنا لوگ تبلیغ کر دینے ساڈے آکھیا کو نماز نہیں پڑھدا حسین دا سر لوکاں نو مسلمان کردا پیا ہے حسین دی جے نانے دی کوئی مثل نہیں تے حسین دی بھی کوئی مثل نہیں سبحان اللہ المختصر قافلہ جا رہا ملک شام پہنچیا دمشق دے بازاراں دے اندر سر بلند کیتے ہوئے نے دمشق دے بازاراں دے اندر جا رہا گلیاں دے اندر جا رہا ہے شاہی سرکاری کتے نال نے اہل بیت اطہار دیاں شہزادیاں نو دمشق پہنچ کے زمین تے پیدل ٹوریا گیا پیدل ٹور کے لے جایا جا رہا ہے المختصر یزید بلید دا دربار آ گیا حضرت امام زین العابدین نال نے آپ واحد ناد مالک و محافظ نے اللہ تو بعد ایک واحد محرم حسین دا بیٹا سیدنا زین العابدین نے یزید ظالم دربار وچ بیٹھا ہوا ہے جا کے جناب ایک خبیث جدا نام بشیر بن مالک شمر نے انہوں سر پھڑایا انہیں کہا شہنشاہ ہے شہنشاہ دے مزاج بدلن دا پتہ کوئی نہیں ہوندا غصے چ ہوے کہ خوشی چ ہوے پہلوں اس سر امام حسین دا لے جا کے تو پیش کر جو دا موڈ چنگا ہویا پھر میں بھی اگاں ہو جاؤں گا تے تو آکھی میں شہید کیتا ایتھوں انتقام شروع ہو گیا اہل بیت اطہار دا انجام انہاں ظالماں دا شروع ہو گیا وہ بشیر بن مالک نے لے جا کے سر رکھیا آپ خبیث کرسی تے بیٹھا ہے یزید کرسی تے بیٹھا ہے اپنے تخت تے بیٹھا ہے سر انور جس لے لے آ کے رکھیا ایک پلیٹ ایک تشت دے اندر رکھیا تے اے جڑا ہے بشیر بن مالک یہ کہنے لگا میں ساری دنیا نالو اس بندے نو میں چاہیے ماریا ہے قتل کیتا ہے بشیر بن مالک کہنے لگا یزید نو مخاطب ہو کہنے لگا امیر المومنین میں اس بندے دا سر لے آئے اس بندے دا سر کٹیا ہے جیڑا ساری مخلوق نالو افضل والا ہے خیر خلق اللہ انہیں آکھا جدہ حسب بھی یا اللہ ہے جدہ نسب بھی یا اللہ ہے جدے نانے ورگا کوئی نانا نہیں جدے دادے ورگا کوئی دادا نہیں جدی ماں ورگی کوئی ماں نہیں جدی نانی ورگی کوئی نانی نہیں میں او دا سر کٹیا لہذا میں نے نہیں انعام زیادہ دے یزید سن کے بگڑ گیا انہیں آکھا جے تو انہوں ساری دنیا نالو افضل سمجھدا تھا تو پھر انہوں قتل کیوں کیتا ہی تو میرے نالو بھی یہ دا مطلب انہوں افضل سمجھدا تھا جے تو انہوں افضل ہی سمجھدا سا سارے نالو پھر انہوں قتل کیوں کیتا ہی خاموش ہو گیا خبیر انہیں آکھا جاؤ اے چونکہ میرے نالو یزید نالو بھی حسین افضل سمجھدا ہے لہذا دا سر قلم کر دیو امام پاک دے خاندان دے نال دشمنی کرنے والیاں دا انجام ایتھے شروع ہو گیا انہیں سر اڑا دیو دا یزید نے کیا اسی وقت جلاد آیا انہیں تلوار ماری سر جدا کر دیتا انعام مل گیا ظالم نے جناب پھر امام پاک دا سر انور سامنے رکھیا ہے آپ تخت پہ بیٹھا ہے تاریخ شاہد ہے کہ آپ دے جناب آپ دے دندانے مبارک دے چھڑیاں ماردا پیا ہے کہنے لگا دے دند بڑے خوبصورت نے دے ہونٹ بڑے خوبصورت نے حضرت سمرہ بن جندب نبی پاک دے صحابی ہوتے بیٹھے نے آپ دی چیخ نکل گئی کھڑے اٹھ کے ہو گئے فرمایا او خبیثہ ظالمہ تیرا ہاتھ ٹوٹ جائے تو تباہ و برباد ہو جائے تیری سلطنت اجڑ جائے فرمایا کیڑے ہوٹاں تے چھڑی مارنا ہے جڑیاں ہوٹاں نو محمد الرسول اللہ چوم دے رہے نے کہنے لگا تیری صحابیت دا اگر لحاظ نہ ہوندا تو نبی پاک دا صحابی ہے ورنہ میں تیری گردن اڑا دیندا فرمایا صحبت دا تے خیال کرنا ہے صحابی ہون دا خیال کرنا ہے پر نبی دے خون دا خیال نہیں کیتا ظالمہ تو رسول اللہ دا کر اجاڑ کے رکھ دیتا آقا کونین دی اولاد نو شہید کر دیتا فرمایا میدان کربلا چ انہاں نو ذبح کر کے رکھ دیتا تو میرے صحابیت دا کی خیال کرے گا تینوں اپنے نہ اپنے پیارے رسول دے خون دا احساس نہیں آیا خیال نہیں آیا المختصر عالم جو کہ جھوٹا سی کہنے لگا انہوں دربار تو باہر کر دیو امام پاک رضب علیہ السلام دے جناب سر انور دے قریب پھر بیٹھ گیا چھڑی لانا ہٹ گیا آپ نے فرمایا تینوں پتا ہونا چاہیے تو کدا سر کٹوایا ہے کنہ نال زیادتی کیتی ہے جڑے سارے کائنات نال افضل والا نے
کہندا پیش کرو حسین دی ہمشیرہ نو پیش کرو. سیدہ زینب سامنے آئیاں, آپ نے پردہ اڑیا ہویا ہے, حجاب دے اندر نے پردہ دار سامنے آ کے کھڑیاں ہوئیاں. جس لئے آپ آ کے علی المرتضیٰ دی شہزادی سی, صاحب خیبر شکن دی بیٹی ہے. آپ پھر بولیاں, آپ نے فرمایا یزید کچھ خدا دا خوف کر, تیریاں عورتاں جڑیاں ساڑیاں کنیزاں بنن دے قابل بھی نہیں ہے, وہ تے فرمایا پردیاں چ بیٹھیاں اور تے جنہاں دی شان وچ قرآن نازل ہویا ہے, ظالمہ انہاں نو عدالت دے کٹہرے وچ کھڑا کیتا ہی, اللہ دے عذاب نو دعوت نہ دے. فرمایا کچھ حیا کر, جاننا اسی کون آ, اسی او وا جنہاں دے کر جبریل امین بھی اجازت لین تو بغیر کبھی داخل نہیں ہویا. اسی او وا جنہاں دیاں ناز برداریاں خدا کردا ہے. اسی او وا جنہاں نو رسول پاک دا خون و اعزاز حاصل ہے. فرمایا تینوں حیا نہیں آ رہی. حضرت زین العابدین کول کھڑے ہوئے نے, کہنے لگا ہے کون ہے؟ حضرت زین العابدین بول پے, آپ بیمار نے, 1350 میل سفر کر کے آئے نے, کوفے تو لے کے شام تک, کپڑے مبارک خاک آلودہ نے, غماں دے نال جسم چور چور ہویا. کہنے لگا ہے کون ہے؟ کسے دسیا ہے حسین دا بیٹا. انہیں کہا ہے قتل کیوں نہیں کیتا, اسے قتل کر دو. حضرت سیدہ ام کلثوم بولیاں, آپ نے حضرت زین العابدین سینے نہ لایا. فرمایا خبردار ظالمہ, اجے کو کسر رہ گئی ہے تیرے ظلم دی. فرمایا ساڈا بسدا ہویا کاروجار دیتا, اجے تو رجیا نہیں, اجے تو سیراب نہیں ہویا. فرمایا مگر یاد رکھ, فرمایا ایک دن تیرا انتقام آئے گا, اللہ تیرے کو اس چیز دا انتقام ضرور لے گا جدی شان چونے قرآن نازل فرمایا ہے. انہاں دی تکلیف انہوں کدی بھی گوارا نہیں, لیکن ایک وقت دا انتظار کر. فرمایا دوسری بات ہے وے, فرمایا خبردار میرے اس بھتیجے نو تو شہید نہیں کر سکتا, اے نسل رسول ہے. حضرت زین العابدین بولے, فرمایا تو پوچھتا ہے میں کون ہوں؟ سن, فرمایا بیمار ہوں, یتیم ہوں, بے کس ہوں, بے وطن, پوتا علی کا ہوں تو میں بیٹا حسین کا, بانوں کا نور عین ہوں, عابد ہے میرا نام, دنیا میں ایک ہی ہوں میں پودا حسین کا. بولا یزید تجھ کو بھی زندہ نہ چھوڑوں گا, کاٹوں گا جڑ سے نخل تمنا حسین کا, یوں سیدوں کی نسل مٹا دوں گا, دیکھنا جائے گی بھول نام بھی دنیا حسین کا. عابد نے, حضرت زین العابدین نے, عابد نے ڈانٹ کر کہا خاموش ہو بے ادب, میں زندہ ہوں تو نام ہے زندہ حسین کا. تو کرے گا ساڈا نام و نشان تو ختم کرے گا. فرمایا وہ تے آزمائش سی جیڑی پوری ہو گئی, تیری کی جرت فرمایا ساڈا نام و نشان ختم کرے. المختصر جناب امام زین العابدین علیہ السلام, آپ نے فرمایا ظالمہ, آپ نے اتنے جناب کھڑے ہو کے تقریر فرمائی. فرمایا اے پتہ ہی کنہاں نو شہید کیتا ہے, کنہاں نو پریشان کیتا ہے, کنہاں نو فرمایا تکلیفاں دتیاں, دکھ دتے آ, انہاں نو اسی حضور اسی رسالت محمد صلی اللہ علیہ وسلم کونین دے تاجدار دے گھر والے آ, او وا جنہاں دے اندر اپنی نماز وچ ظالمہ تسی درود نہ پڑھو, تہاڈی نماز قابل قبول نہیں ہون لگی. یزید تے اس بات دا اثر ہویا, انہیں آکھیا نہیں زین العابدین تیرا باپ میری حکومت تے آنا چاہندا سی. فرمایا اسی حکومتاں نو کی کرنا ہے, اسی تے اونجی کائنات دے مالک ہاں, ساڈا نانا کونین دا تاجدار ہے. فرمایا کائنات ساڈے اشاریاں تے چلدی ہے, اسی جو چاہیے او ہوندا ہے. فرمایا ساڈیاں دلداریاں ساڈا اللہ کردا ہے. اتنی دیر نو یزید دا بیٹا دربار وچ آیا, ادھروں جناب نوبت وجنا شروع ہو گئی دربار دی. یزید دا بیٹا کہن لگا زین العابدین ویکھ, نوبت تیرے باپ دی وجدی پئی ہے کہ میرے باپ دی وجدی پئی ہے. نکارا بج گیا, اینی دیر گزری سی, ادھر مسجد وچ اذان ہونا شروع ہو گئی. حضرت زین العابدین نے فرمایا ظالمہ تیرے باپ دی نوبت ہونی دیر تک کہ جنی تک کہ خبیث زندہ ہے, میرے نانے دی نوبت فرمایا فرشتوں لے کے عرش تک بجدی ہے, قیامت تک فرمایا بجدی رہے گی. ادھر جناب جس لے کیا مؤذن نے کیا اشہد ان محمد الرسول اللہ, امام زین العابدین دی آنکھاں وچ آنسو آئے. فرمایا یزید ذرا غور نال سن, تیرے نانے دا نام لیا جا رہا ہے یا میرے نانے دا نام لیا جا رہا ہے, تیرے دادے دا نام ہے یا میرے نانے دا نام ہے, میرے نانے دا نام ہے یا تیرے باپ دا نام ہے. او ظالمہ دنیا دی آخرت دی لعنت کھٹ لئی آ, اسی او جنہاں دے نام ہے پاک تے قرآن نازل ہویا,
دی شان قرآن نازل ہویا، یزید تے اس بات دی کچھ رکت تاری ہو گئی، خوف تاری ہو گیا، ڈر گیا، کہنے لگا زین العابدین تو دس چاہنا کیے؟ آپ نے فرمایا میں تیرے تو کسی خواہش دی پوری ہون دی امید نہیں رکھدا، ہاں اگر تو پورا کر سکنا ہے اے وے میرے باپ دا قاتل میرے حوالے کر تاکہ انہوں میں سزا دواں، دوسری میری یہ خواہش ہے۔ فرمایا آج جمعۃ المبارک ہے، دمشق دی مسجد دے منبر تے بیٹھ کے مینوں خطبہ کہن دے، میں خطبہ دینا چاہنا۔ تیسرا فرمایا سانو مدینے پہنچا دے۔ کہنے لگا قاتل نو حوالے کرنا، کون قاتل ہے؟ کسی نے کیا خولی قاتل ہے، خولی نے کیا نمیر قاتل ہے، نمیر نے کیا سنان قاتل ہے، کوئی مندا نہیں پیا۔ سنان نے کیا شمر قاتل ہے، شمر نے کیا نہیں میں نہیں قاتل۔ یزید کہنے لگا سارے کہندے نے تو ایمان دا سر کٹیا ہے، تو قاتل ہے۔ شمر بگڑ گیا، انہیں آخیا پھر جے سچی پوچھنا ہے میں قاتل کیوں بننا سی؟ میری کیڑا حکومت دبا کے حسین بیٹھا سی، میری کیڑا حکومت جناب حسین کو لو خطرہ سی؟ فرمایا قاتل ہوئے جنہیں قومی خزانہ خرچ کر کے حسین واسطے لشکر دا اہتمام کیتا، قبیلیاں نو جمع کیتا، لشکر میدان کربلا بھیجیا اپنے تخت نو بچان واسطے۔ فرمایا سلے چو قاتل ہے یزید، میں قاتل نہیں، قاتل تو ہے۔ رسوائیاں شروع ہو گئیاں، دربار خلافت جلانتاں پہن لگ پئیاں، لوکاں دیاں چیخاں بلند ہوئیاں جنہاں نو پتہ نہیں سی، جڑے امیر المومنین کہندے سن یزید نو، جڑے آندے سن یزید دا کوئی گناہ نہیں، رون لگ پے، صحابہ بھی بیٹھے ہوئے نہیں، یزید نے کیا معاملہ کدے ہاتھ چوں نکل نہ جائے۔ کہنے لگا زین العابدین میں حکم نہیں سی دیتا قتل۔ اللہ فرمایا جھوٹ بول رہا ہے۔ فرمایا جدوں سی تیرے دربار وچ آیا تیرے رویے تو ظاہر سی کہ قاتل تو ہے، جو تو ساڈے نال سلوک کیتا ہے، میرے باپ ساڈے رفقا میرے پائیاں دے سر جناب دمشق دے بازاراں وچ کنے پھرائے نے، تیرے حکم تو بغیر پھرائے گئے نے، میرے باپ دا سر دمشق دے وڈے دروازے تے کنے ٹنگایا، تیرے سوا کون کر سکدا ہے؟ کہنے لگا اچھا ہے اے خواہش رہن دے، چلو مسجد جمعہ دا ٹائم ہو گیا، چلنے اوتھے جا کے خطاب کر لیا جے، اے تیری خواہش پوری کرنا۔ ادھر جناب جس لے گئے، یزید بڑا ہوشیار سی، چالاک سی، انہوں پتا سی امام زین العابدین بولے اے ساری جتنی میرے رائے خلاف ہو جائے گی۔ انہیں ایک شامی خطیب نو منبر تے کھڑا کیتا جڑا یزید دی تعریف کر رہا ہے، حضرت علی دی بد تعریفی کر رہا ہے، حضرت علی دے خلاف بول رہا ہے، امام حسین دے خلاف بول رہا ہے۔ کہنے لگا حسین باغی سی اس واسطے قتل ہو گیا، جنہیں بغاوت کی تھی وہ قتل ہو گیا، خبردار تسی بھی امیر المومنین یزید دے خلاف کوئی نہ بولے، حضرت علی دے خلاف بولن۔ شام دا جڑا خبیث خطیب سی یزید نے کھڑا کیتا، جس لئے وہ بولیا امام زین العابدین کو ریا نہ گیا، کیونکہ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ جدوں نے حضرت علی المرتضیٰ دی شان وچ گستاخی کی تھی، امام زین العابدین بیٹھے نے اٹھ کے کھڑے ہو گئے۔ آپ نے فرمایا تو کذاب ہے، جھوٹا خطیب ہے، انتہائی برا خطیب ہے، ظالمہ کیڑے علی نو برا کہہ رہا ہے جدے بارے نبی نے فرمایا علی انت اخی فی الدنیا والآخرہ، علی تو دنیا وچ بھی میرا بھائی ہے، آخرت دے اندر بھی میرا بھائی ہے۔ فرمایا جہنم دیا کتیا کیڑے علی نو برا کہہ رہا ہے جدے نال حضرت فاطمہ میری امی دا نکاح کر کے حضور نے فرمایا میں سب نالوں بہتر مرد دے نال سب نالوں بہتر عورت دا نکاح کر دیتا ہے، تیرا نبی انہوں مرداں وچوں بہتر آکھے جدے بارے بکواس کرنا پیا ہے، جدے بارے تیرے رسول نے فرمایا شاہ مردہ شیر یزدہ قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار۔ فرمایا بدبختہ کیڑے علی دے بارے بکواس کر رہے ہیں جدی نماز قضا ہو جائے وہ دے واسطے سورج واپس پھر ادھر پہ آ جائے۔ فرمایا کیڑے علی دے بارے بکواس کرنا پیا جدے تو اللہ تعالیٰ آسمانہ تو کھجورا تے دودھ دے تحفے کر دے، کیڑے علی دی شان وچ گستاخی کر رہا ہے جنوں تیرے نبی نے فرمایا لحموں کا لحمی جسموں کا جسمی، علی تیرا خون میرا خون ہے، علی میرا گوشت تیرا گوشت ہے، علی میرا جسم تیرا جسم ہے، علی تیرا جسم میرا جسم ہے، علی میں تو میں تو دنیا وچ بھی میرا بھائی ہے، آخرت وچ بھی میرا بھائی ہے۔
جدے بارے قرآن نازل ہوا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ فرمایا ظالمہ دا سیڑی دی شان وچ نازل ہوئی ہے کہ نہیں؟ تو صرف علی دی مخالفت نہیں کر رہا، تو قرآن دی مخالفت کر رہا ہے، اپنے رسول دی مخالفت کر رہا ہے، بلکہ اللہ دی مخالفت کر رہا ہے۔ فرمایا بکواس کرنا، جھوٹ بول رہا ہے۔ علی اپنے یزید اللہ اپنے چہرہ مبارک کیتا، فرمایا یزید اپنا وعدہ پورا کر، تو میرے نال وعدہ کیتا مینوں منبر تے بیٹھ کے خطاب کرن دا موقع دے گا۔ یزید کہنے لگا نہیں وقت بڑا ہو گیا ہن بس کریے۔ تمام جناب شامی اٹھ کے کھڑے ہو گئے، انہاں کیا شہزادہ رسول علی دا لختے جگر امام حسین دا نور نظر اے دے نالوں اچھی تقریر و کائنات وچ کیڑا کر سکدا ہے جنہاں تے قرآن نازل ہویا ہے۔ امیر المومنین یزید نو اجازت دیتی جائے، شہزادہ کونین نو اجازت دیتی جائے، امام زین العابدین منبر تے بیٹھے منبر تے بیٹھے فرمایا لوگوں سنو، الدنیا مزرعۃ الآخرہ، دنیا آخرت دی کھیتی ہے، یہ زندگی فانی ہے۔ فرمایا زندگی تو دامن بچاؤ، آخرت دی فکر کرو، ساڑھے نانا پاک دی سنت دے عمل کرو، یہ دلیل و حقیر دنیا دے پیچھے لگ کے جہنم وچ نہ جایا جے۔ فرمایا اگلی گل سنو، جڑے مینوں جان دے جو تے ٹھیک ہے، جڑے نہیں جان دے فرمایا سنو، میں محمد عربی دا خون ہاں، تواڈے رسول دا شہزادہ ہاں، میں خدیجہ الکبریٰ دا شہزادہ ہاں، میں سیدۃ النساء العالمین دا شہزادہ ہاں، میں صاحب فاتح خیبر علی دا شہزادہ ہاں۔ فرمایا میں صفا مروہ تے مینا دا شہزادہ ہاں، میں مکے دا شہزادہ ہاں، میں مدینے دا شہزادہ ہاں، میں مکہ و مدینہ دا بیٹا ہاں۔ فرمایا میں تطہیر دا لختے جگر ہاں، فرمایا میں پاکیزگی دا بیٹا ہاں، میں وہ جنہاں دی شان وچ قرآن نازل ہویا ہے۔ میرے نانا پاک نو معراج تے اللہ نے میں دا بیٹا جڑا نبی صاحب معراج ہے، میں او دا بیٹا جڑا صاحب قرآن ہے، میں او دا بیٹا جڑا صاحب سورہ بقرہ ہے، میں او دا بیٹا جڑا امام الانبیاء ہے، میں او دا بیٹا جڑا خطیب الانبیاء ہے، میں او دا بیٹا جڑا خطیب الائمہ ہے، میں او دا بیٹا جڑا شہنشاہ کونین ہے، میں او دا بیٹا جڑا تاجدار کائنات ہے، میں او دا بیٹا جنوں میدان کربلا دے اندر بے یارو مددگار شہید کیتا گیا، میں اس حسین دا بیٹا جدے خیمیاں نو ظالمہ جلا دتا گیا، میں او دا بیٹا جنہاں دی مخدرات عصمت نو کوفے تو لے کے شام تک اونٹاں دیاں ننگیاں پشتاں تے بٹھایا، میں اس حسین دا بیٹا جنہاں نو گلی گلی رسوا کیتا گیا، گلی گلی پریشان کیتا گیا، جنہاں نو اینا ستایا گیا کائنات تے تک کسے اور نو ستایا نہیں گیا۔ میں او دا بیٹا جدے تو پہلا جنت دا دروازہ کسے اور نہیں کھولنا۔ جان لو مینوں جان لو میں کون ہاں، جے جان لیا جے تے پھر سنو سانو رسوا کنے کیتا ہے، سانو پریشان کنے کیتا ہے۔ فرمایا جڑا یزید تہاڈا بیٹھا ہے جنوں امیر المومنین کہندے جے، جنوں خلیفۃ المسلمین کہندے جے، جنوں حق دا امین کہندے جے، فرمایا انہیں سانو رسوا کیتا، انہیں سانو پریشان کیتا، نبی دے وفد ہوئے گھر نو اجاڑ دیتا۔ جدو امام زین العابدین نے باتاں کیتیاں کوفے جناب دمشق دی جامعہ مسجد دے وچ لوگ ٹائی مار کے روڑ لگ پے، ہر پاسوں چیخاں دی آواز آ رہی ہے۔ یزید شرمندہ ہویا، بظاہر شرمندہ ہویا، سر نو جھکا لیا، کہنے لگا اذان کو وہ ٹائم ہو گیا ہے۔ امام پاک نے فرمایا ذرا سن لے ہن، فرمایا جتھے تیری چلدی سی تو چلائی، ذرا ہن حسین دے بیٹے دی واری بھی آئی ہے۔ انہیں کہا نہیں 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 اذان کرو۔ مؤذن نو چونکہ حکمران سی، مؤذن کھڑا ہو گیا، انہیں اذان کئی کلمہ حق بلند کیتا۔ جدو آیا اشہد ان محمد رسول اللہ، امام دیا کاش کبار ہوئیاں، فرمایا یا یزید کان محمد جدو کا و جدی، ذرا اینا تے دس محمد تیرا نانا سی کہ میرا سی؟ فرمایا جے تو آکھے تیرا سی پھر تے جھوٹا ہے، تے جے آکھے میرا سی زین العابدین دا تے پھر جے لانتیا تینوں پتا سی تے پھر اپنے نبی دے خاندان نو کیوں پریشان کیتا ہے، کیوں انہاں نو شہید کیتا ہے؟ فرمایا یاد رکھ لے کہ وقت آئے گا ذلیل و خوار ہو جائیں گا۔ آج مختصر جنہاں نماز ہوئی، جماعت واقعہ بڑا طویل ہے۔ گھر آیا جس لئے یزید دی بیوی نو پتا لگا، انہیں کالیاں پٹیاں بازواں تے بنیاں تے پٹنا شروع کر دیتا، سب
سب تو پہلا ماتم یزید دے اپنے گھر ہویا، پچھتائے ایسا کی کر لیا، یزید دی بیوی پٹی، اہل خانہ دے پٹے، ظالمہ لانتاں دا تو کھٹ لئی، تیرا بیڑا گرک، تیرا کھانا خراب، وہ جو نہیں آج تک لانتاں ہی پہنیاں پیانے۔ المختصر ظالم نے سوچا جو ہو گیا ہوتے ہو گیا۔ حضرت زینب دے کول آیا، رشتہ دار بھی سی، یک جدی نے پچھوں دادا ایک کے، حضرت زینب دے کول بہ گیا، کہنے لگیا جو ہو گیا زینب، اے دسو تسی راضی کیویں؟ فرمایا سی راضی نہیں ہو سکتے، جو اپنے اکھاں دے سامنے ویکھیا ہے، کہندا میرے کولو حسین دے سر دا جو عوض لینا لے لو۔ آپ نے فرمایا تیرے تے لعنت ہوے، ایک لعنت اگے کھٹی آ، دوسرا میرے ویر حسین دے سر دا عوض دینا چاہنا ہے، میں اپنے بھائی دے سر دی تیرے کولو قیمت لواں گی۔ فرمایا ظالمہ دا بدلہ تیرے کولو اللہ ہی لے گا۔ فرمایا بس اینا ہے، فرمایا بس اینا ہے، ہن تو سانو جان دے، اسی اپنے مدینے جانا چاہنے ہاں۔ باقاعدہ طور تے دستہ تیار کیتا، روایت چوندا 500 دا لشکر تیار کیتا، امام پاک نو جناب ٹوریا، جاؤ چلے جاؤ تسی مدینے چلے جاؤ۔ مدینہ پاک جدو سفر دے آئے، جڑا اس قافلے دا سالار ہے، حضرت زینب نے فرمایا سانو ذرا کوفے والوں ہو کے لے جاؤ، میدان کربلا دے وچوں ہو کے جانا چاہنے ہاں۔ جدو یہ جناب 20 سفر سی، 40 دن گزر گئے، شہادتاں نو 40 دن گزر گئے، 20 سفر سی جدن واپس لوٹ کے آئے، میدان کربلا چو جدو گزرے، پھر اہل بیت اطہار دی کی کیفیت ہوئی جان دے، چیخا نکل گیا اہل بیت اطہار دیا، لیکن رب تعالیٰ دی قدرت، گرمی دا موسم سی، 40 دن گزر گئے، ساریاں دے لاشے جے اوویں ہی اوتھے پئے نے، بے گورو کفن، مگر جدو تھلے اترے ویکھیا لاشیاں وچوں خوشبو آ رہیاں نے، کدی بین لاشاں تے روندی ہے جاندی، اے منزل با منزل کھلوندی ہے جاندی، جنوں ویکھ جبریل بھی شرم کھاوے، جو ویلا آیا اے روندی پئی جاوے، اے 40 کچاوے تے لے کے سی آئی، اے پتر پتیجے تے شبیر پائی، اج سر اپنے پتران دے چولی چپا کے تے ٹر پئی مدینے نو سب کچھ لٹا کے، 40 کچاوے 40 اونٹ لے کے گئے نے، 72 تن کوہا کے، پھر کی کیتا اہل بیت اطہار نے ویکھیا، انہاں دے لاشے بے گورو کفن پہنے، قبراں کھو دیاں، ایک روایت امام پاک دا سر انور کولے، ایک روایت اوتھے دفن کیتا، ایک روایت مدینہ پاک لے کے آئے، مختلف روایات نے ساریاں نو دفن کیتا۔ مدینہ پاک آئے، دوروں رسول اللہ دا روزہ نظر آیا، مدینہ پاک دیاں کھجوراں نظر آئیاں، حضرت زینب سے جو سنیا سارا مدینہ باہر نکل آیا، ویکھیا گئے کیڑی شان نال سن، آئے کیویں نے، لوگ پوچھتے نے، چونکہ ادو ذرائع ابلاغ ایڈے تیز نہیں سن، کی پتا، لوگ پوچھتے نے آقا حسین کتھے نے، جدا جدا پوچھتے نے، سیدہ زینب دے کلیجے تے چھریاں چل دیا ہے، فرمایا لوگوں کی پوچھتے ہو، میں سارے دی ساری چوک لٹا کے آ گئی ہوں، کوئی پوچھدا علی اصغر شہزادہ کتھے، کوئی پوچھدا شہزادہ علی اکبر کتھے، آپ سدھے حضور دے روضہ پاک تے لوکاں نے آؤ کر چلیے۔ امام زین العابدین نے فرمایا نہ کرنی جانا، میرے ابا حسین نے کیا سی، جدوں جائیں زین العابدین سدھا نانا پاک دے روضے تے جائیں، جا کے ساڈا سلام عرض کری، نالے عرض کری نانا جان جویں تساں کیا سی حسین نے اوویں ہی دین تے قرآن دی لاج رکھ لئی ہے۔ میں حسین نو میدان چو دوڑتا نہیں پا کے آیا، حسین دے پائے استقلال چ لغزش نہیں آئی، یہ حسین تیرا ہی کام تھا کہ یہ لال اپنے سبھی فدا، تجھے ان ستاروں نے ڈوب کر شب غم کا چاند بنا دیا، تجھے ان ستاروں نے ڈوب کر۔ جدوں پھر جناب مدینہ پاک لوکاں نو پتہ لگا، پھر مدینہ پاک اور مکہ پاک وچ ہلچل مچ گئی، بڑا غصہ آیا کہ امام پاک حضور دے خاندان نال یزید بدبخت نے کیتا، وہ تے امیر المومنین بنیا سی، مدینے والے بھی خلاف ہو گئے، مکے والے بھی خلاف ہو گئے، مدینے والیاں نے اتھے ہی بیعت توڑ دیتی، انہاں کہ اج تو بعد ساڈا امیر یزید ہے ہی نہیں، اسی دی خلافت نو نہیں مانتے۔ حضرت سیدنا عبداللہ بن حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں کہ جدوں امام حسین نو شہید کر دیتا، پھر یزید دیاں بدکاریاں اور بڑھ گئیاں، یزید دیاں جناب ادیاں بدبختیاں اور بڑھ گئیاں، زانی ہو گیا، شرابی ہو گیا، جدو اپنے تخت تے آندا سی تے نال شراب دیاں سرائیاں بھی ہوندیاں سن،
شریعت نال بغاوت کرن لگ پیا. فرمایا صحابہ سی ڈر گئے کہ کدھر ایسا نہ ہوئے اسی انہوں اپنا خلیفہ منیا ہے, کدھر ایسا نہ ہوئے آسمانہ تو سارے تے پتھر نہ برسنے شروع ہو جان. اساں دی بیعت توڑ دیتی, اللہ اعلان بغاوت کر دیتی کہ اسی یزید دی اسی حکومت نو نہیں مانتے. جدو یزید نو پتہ لگا پھر انہیں 20,000 دا لشکر تیار کیتا, 20,000 دا لشکر تیار کیتا. بھی مدینے والے سارے بغاوت کر دے پہنے, پھر انہیں مدینے تے حملہ کرایا. رسول اللہ دے مدینہ پاک تے کہندے نے بڑا خبیث آدمی سی, زانی سی, شرابی سی, بلکہ سوتیلیاں ماواں نال زنا بھی کردا سی. کتاباں شاہد نے تاریخ البدایہ والنہایہ امام اماد الدین ابن کثیر رحمۃ اللہ تعالی علیہ بے شمار تاریخ دیاں کتاباں ہیں. کتے پالدا سی, بندر پالدا سی, کتے دیاں لڑائیاں, کتیاں دیاں لڑائیاں یزید تو شروع ہوئیاں جے. انتہائی برا اور بدبختی والا فعل ہے. جانوراں نو لڑانا, ککڑاں نو لڑانا, باندراں نو لڑانا, بٹیریاں نو لڑانا تے جناب کتے پالنا, اے یزید دا کام سی. اج بھی جڑا پالدا وہ یزید دا کام کردا, رسول اللہ نے منع فرمایا. تے اے دے مشغلے سن, قومی خزانے نو اپنی عیاشیاں تے صرف کردا سی, رقص و سرود دیاں محفلاں سجاوندا سی. کنجری باز سی ظالم بدبخت. اس لیے مدینے والے چونکہ نیک لوگ سن, حضور دے صحابہ, انہاں سارے دی بیعت توڑ دیتی, مکے والیاں بھی توڑ دیتی. جدوں انہوں پتہ لگا پھر انہیں 20,000 دا لشکر مدینے تے مسلط کیتا, چڑھائی کر دیتی. تاریخ چاہتا ہے کہ مدینہ پاک دی مسجد نبوی شریف دے اندر 3 دن تک انہیں کوڑے بننے. مسجد نبوی دے ستونہ نال کوڑے بجے رہے تے کوڑے جناب مسجد نبوی توبہ استغفراللہ لد کر دے رہے, گندگی پھیلان دے رہے. حضرت ابو سعید خدری نبی پاک دے صحابی سن, بڑے ضعیف ہو گئے سن, نالے آپ نابینا ہو گئے سن. صحابہ اکرام نو ماریا, کہندا سی او دے لشکری کہندا بیعت کرو یزید امیر المومنین دی, جیڑا انکار کردا سی انہوں قتل کر دیتا جاندا سی. کم و بیش 10,000 صحابی اور 10,000 صحابیت نو قتل کیتا. اے یزید امیر المومنین جنہوں لوگ بدبخت کہندے نے, او دا کارنامہ مسجد نبوی 3 دن تک اذان نہیں ہوئی, جماعت نہیں ہوئی. مسجد نبوی دروازے بند کر دیتے گئے. حضرت سعید ابن مسیب رضی اللہ تعالیٰ عنہ, آپ تابعی نے, بڑے جلیل القدر تابعی نے, آپ وہ اندر سن. جدو یہ لشکر آیا, جنہیں کوئی اندر لوگ ایسا انہوں نے مسجد چو باہر کڈیا تے تالے لان لگے. آپ دیوانے بن کے اتھے ہی حضور دے ممبر تھلے بڑھ گیا. ظاہر ہے کیتا کہ میرا دماغ نہیں صحیح, میں پاگل ہاں. وہ آپ باہر کھچن, آپ کہیں نہیں میں اتھے ہی رہنا ہے ممبر دے تھلے حضور دے. آپ نے فرمایا سوچیا ایسی کہ میں حضور دے ممبر پاک تو کیوں جدا ہوں, میں حضور دے روضہ پاک دے قریب رہاں گا, مر بھی گیا تو میں اتنے ہی رہاں گا. 3 دن در دروازے بند رہے, مسجد نبوی وچ گھوڑے بندے رہے. حضرت سعید بن مسیب 3 دن تک حضور دے ممبر مسجد نبوی دے تھلے چھپ کے بیٹھے رہے, دروازے بند. آپ فرماندے نے کہ جماعت نہیں ہوئی, مگر آپ فرماندے نے, سعید بن مسیب فرماندے نے کہ 3 دن تک مینوں نماز دا وقت انج معلوم ہوندا سی کہ جدوں نماز دا ٹائم ہونا حضور دے روضہ پاک چوں جناب اذان دی آواز ہوندی سی. فرمایا وہ اذان روضہ پاک وچوں سن کے 3 دن تک میں اپنی نمازاں پڑھدا رہا. 3 دن واسطے مدینہ پاک نو نے ہر کام لی حلال کر دیتا. مدینے دیاں عورتاں دی بے حرمتی کیتی, استغفراللہ یا باللہ. او مدینہ پاک جدیاں قسمہ اللہ تعالیٰ قرآن جو اٹھاتا ہے. پھر حضرت جناب عبداللہ ابن زبیر رضی اللہ تعالیٰ, آپ مکے سن, پھر جناب انہاں ایتھوں اٹھے ظالم, انہاں مکے جا کے حملہ کیتا. مکے جا کے جناب 2 مہینے تک 64 دن تک مکہ پاک دا محاصرہ کیتا. من جنیکاں دے نالے دے لشکر نے پتھر گرائے خانہ کعبہ تے. خانہ کعبہ دے غلاف نو اگ لگ گئی, خانہ کعبہ دا غلاف سڑ گیا, جل گیا. خانہ کعبہ دے دیواراں مبارک گر گئیاں, شہید ہو گئیاں. خانہ کعبہ جڑے افراد سن انہاں کچھ زخمی ہوئے, کچھ شہید ہوئے. 64 دن تک انہاں ظالماں نے دے لشکر نے, ظالم نے مکہ پاک دا محاصرہ, مکے دے لوکاں نو ستایا, مدینہ پاک دے لوکاں نو ستایا, مسجد حرام دی بے حرمتی کیتی, مسجد نبوی شریف دے بے حرمتی کیتی. تے جناب پھر 64 دن تو بعد پچھوں پھر ظالم یزید بدبخت جڑا مر گیا. جدو پتہ لگا حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالیٰ نے فرمایا تہاڈا ظالم شیطان ظالموں مر گیا. جدو سنیا انہاں دے حوصلے پست ہو گئے, حضرت عبداللہ ابن زبیر نے پھر جناب انہاں تے حملہ کیتا بڑا بھرپور. پھر ظالماں نو پتہ سی کہ ہن ساڈا شیطان مر گیا. پھر یہ جڑی فوج سی اے ملک شام نو واپس چلی گئی. اے یزید سی خبیث, اے کرتوتاں سن یزید دیاں. تو دوستو سچا حسین ہی سچا ہے.
حسینیت سچی ہے کیونکہ آپ نے حق دا ساتھ دیتا، آپ نے دسیا، آزادی دا شعور عطا کیتا، اپنا حق حاصل کرن دا شعور عطا کیتا، حق تے ڈٹن دا شعور آپ نے حاصل کیتا بھی کدی جناب کفر تے باطل تے جھوٹ کی زیادہ بھی ہو جائے، فرمایا تو کلا بھی حق تے ڈٹ جا، کی ہویا جے شہید ہو جائے گا نہ تیرا ہی زندہ رہے۔ تو آخری ایک چھوٹی جی عرض کرنی دوستو، سیلاب زدگان دے واسطے ساڈے ملک دے اندر بہت زیادہ نقصان ہویا ہے، قدرتی آفات کسے تے بھی آ سکدیاں نے، تو بہت زیادہ تقریباً 60% پاکستان دا جڑا حصہ وہ ڈوب گیا ہے، لوکی بیکار ہو گئے، بہت ساریاں جاناں میں تلف ہو گئیاں۔ اس واسطے گزارش ہے کہ جگہ جگہ تے وہ جناب تنظیماں ساڈیاں فلائی جڑیاں وہ دے واسطے کوئی چندہ فنڈز کٹھے کر رہی ہیں، تو ضرور انہاں دے واسطے میری یہ دعوت ہے، بلکہ دینی دعوت ہے کہ انہاں دے واسطے ضرور جڑا وہ کچھ نہ کچھ تسی پیش کرو انہاں دے، ایتھے نہیں بلکہ جتھے جتھے بھی کوئی کپڑے اگر دے سکتا ہے، کسے تے بھی وقت آ سکتا ہے کپڑے دے سکتا ہے، کوئی جناب انہاں نوں برتن پہنچا سکتا ہے، کوئی انہاں دے واسطے راشن پہنچا سکتا ہے، جتنا زیادہ ہو سکے جدوں اسی دینے ہاں تے اللہ تعالیٰ پھر ساڈیاں بلاواں ٹال دیندا ہے۔ اس واسطے میری گزارش ہے، مسلمان سارے بھائی نے، حضور نے فرمایا کہ جسم دی طرح ہے، ایک نوں ساڈے تے عجیب بات ہوگی اللہ ماشاءاللہ، جدوں کرونا آیا جناب جہاں تہاڈا سی 5 روپے دا ملدا سی نا ماسک کو 150 دا اس قوم نے کر دیتا جناب۔ ہن جڑے نے وہ خیمے 10-10 20-20 40-40 ہزار تک کرتے، انہوں نے ضرورت ہے نا، ایک قوم تے فرمایا ایک ہو مسلم حرم کی پاسبانی کے لیے نیل کے ساحل سے لے کے تاب خاکے کا شگر، فرمایا المسلم و اخو المسلم، مسلمان مسلمان کا بھائی ہے، مسلمان مسلمان ایک جسم کی مانند ہے، جیسے جسم کے ایک حصے کو تکلیف ہو سارا جسم پریشان ہو جاتا ہے، ایسے ہی ایک مسلمان کو تکلیف ہو تو ساری قوم کو پریشان ہو جانا چاہیے۔ ہن بھی ویکھ لو سیلاب آ، انہوں نے پتہ لگا نا کہ انہاں کو راشن روشن لے کے بھیجنے نے ضرورت ہے قوم نو، جناب پیاز جڑا 500 روپے کلو ہو گیا، 200 300 400 کل بندہ جڑا موٹا موٹا پیاز ہو 500 روپے کلو ہے، میں بس موٹا کری آؤ تے مہنگا کری آؤ، اللہ ماشاءاللہ اللہ اس قوم نو ہدایت عطا کرے، لیکن یاد رکھو یہ کسے تے بھی مصیبت آ سکتی ہے، کوئی بھی مصیبت، فرض کرو ساڈے تک پانی نہیں نہ پہنچ سکتا، اللہ بارش ہی نہیں کر دے، اللہ 2 مہینے باہر ہی نہ نکلن دے، کی کر لو گے؟ بلاواں ٹل دیاں ایثار دے نال، جان اساری دے نال، قربانی دے نال، اس واسطے اج اسی کران گے، اللہ تعالیٰ سانو بچا کے رکھے گا، محفوظ فرمائے گا۔ اللہ دے حضور دعا ہے اللہ تعالیٰ سانو ایثار دی قوت و طاقت اور جذبہ عطا فرمائے۔ ھذا وباللہ التوفیق۔